میں تے منگیا سی پتر دیویں گا یا عالم بناواں اکھاں چ نور کوئی نہیں ساری زندگی ٹھکراں کھا کے ڈگدا رہے گا لوکاں دے آسریاں دا محتاج رہے گا اے لگی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی اکھ لگی گئی ایک سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا عرض کیتی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ اللہ نے اٹھ کے بیٹھے آؤ پتر دی اکھاں دا نور واپس آ گیا ایک وہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبان یاد ہے جنہوں دنیا امام بخاری کے بھی اللہ نے ارشاد فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ فرمایا نماز قائم کرو اور زکاة ادا کرو اگر کوئی 5 وقت نماز تے ادا کرے مگر معاذ اللہ زکاة دا منکر ہو جائے تو رب فرماندا مینوں تیرے سجدے دی لوڑ کوئی نہیں اور اگر کوئی کروڑوں روپے چ زکاة تے ادا کرے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تو اللہ فرماندا کہ مینوں تیرے مال دی لوڑ کوئی نہیں اقیموا الصلاۃ بھی عمل کر وآتوا الزکاۃ بھی عمل کر دوسری آیت مبارکہ ارشاد فرمایا اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون فرمایا اللہ دی بھی اطاعت کرو تو دے محبوب دی بھی اطاعت کرو اگر کوئی اللہ دی اطاعت وچ 5 وقت نماز پڑھے حج کرے زکاة ادا کرے فرائض اعمال صالحہ کرے مگر معاذ اللہ نبی کریم علیہ السلام دا منکر ہو جائے تو اللہ فرماندا مینوں تیری اطاعت دی ضرورت ہی کوئی نہیں بلکہ مقدی مکا دیتی فرمایا من یطیع الرسول فقد اطاع اللہ فرمایا جڑے میرا محبوب دی اطاعت کر لوے او سمجھے خدا دی اطاعت ہو گئی اطاعت رسول کتنی ضروری ہے کون ہے دیوالی نے جدو فران دی چوٹیاں تے کھلو کے اعلان نبوت کیتا تو کفار دے چودھری حضور کو لائے تھے کہنے لگے محمد بن عبداللہ لڑائی جھگڑا کھدا کرنا آجا رل مل کے کم چلا رہی ہے کدے کدے تو ساڑھے بوتا دی پوجا کر لیا کر کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لواں گے اللہ نے ارشاد فرمایا لکم دینکم ولی دین فرمایا محبوب انہوں کہہ دیو کہ تہاڈا دین تہاڈے واسطے تے ساڈا دین ساڈے واسطے کافر تے چلے گئے پر میرے نبی دی اکھے چ اتھرو آئے تے رو کے آسمان ول ویکھ کے عرض کیتی نیلی چھت دے مالکا اے میرے آنگ ساک عزیز اقربا خویش و اقربا آئے اے تیرا میرا رشتہ توڑنا ہے پر میں نو تیری عزت جلال دی قسم مولا جڑا تیرا نہیں نا او محمد دے بوئے بیٹھا محمد دا سکا چاچا ابو لہب ہی ہوئے میرا لگدا ہی کچھ نہیں اللہ فرما سونے جو تو میرے پیچھے اپنے چھڑ لگے نہیں پھر تیری واللیل زلفاں جو کھڑن والے انہا حامیم دے کنڈلہ دی قسم ہے ایک لات تے کھلو کے ساری رات عبادت کردہ روے جڑا تیرا نہیں بنن لگا میں بھی کدو اپنا بنا لگا ہوں میں انہوں ہی اپنا بناواں گا جڑا تیری اتباع تے تیری عطائے دا رنگ چڑھا کے آوے گا اجازت ہوئے تو چونکہ شان مصطفیٰ تے والدین دا مقام اے عظمت کانفرنس میں 2 عنوان نے اور میرے کل 40 منٹ نے میں دونوں عنوانات انشاءاللہ العزیز جت قدر ہو سکیا میں اپنا پیغام توڑے تک پہنچانا ہے مقام مصطفیٰ دے حوالے نال میرا دل کر دے میں تانوں اتباعت اور اطاعت رسول دی 1 منٹ ہی جی گل سنا دے وہاں پڑھا قرآن جو سبحان اللہ کو سارے تھوڑا اور زور لگاؤ بڑا اے جڑی ٹھنڈی ٹھنڈی تے مٹھی مٹھی تے مٹھی مٹھی ہوا پہ چل دی ہے نا میرا دل کردا کہ اے آواز مدینے لے جائے جا کے گنبد خضرا دا بوسا لے کے آکھے کملی والے تیرے غلام تیریاں رواں پہ اڑیک دینی نال دے بیلی دا ہاتھ چکوتے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے یار تھوڑا زور لگاؤ اچھا بولو سبحان اللہ میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چ بیٹھا یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے رمضان شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اس سال اپنے ابو نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے انہوں جاگ دے محفل وچ حضور دا دیدار ہو جائے ہن کام ایتھے رکھے اللہ نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم پروردگار نے فرمایا کملی والے نہ میں کمی وے خدا جے
نہ میں چودھری ویکھدا جے نہ میں قصر تے محلات ویکھدا جے نہ میں امیر تے غریب ویکھدا جے نہ میں مقتدی تے امام ویکھنا نہ میں کالا چٹا بگا گورا ویکھنا نہ میں آقا تے غلام ویکھنا عرض کی دیا لکی ویکھنا ہے فرمایا جے میں گورے ویکھدا ابو لہب ورگا گورا کوئی نہیں اللہ نے ارشاد فرمایا تبت یدا ابی لہب وتب پروردگار نے فرمایا ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان برباد ہو جائیں عرض کی دیا گورئی بڑھائے فرمایا نو گورے رنگ تے مانے مینوں یار دا رنگ سونا لگے دائے عرض کی دیا پھر سونا کون ہے فرمایا مکے دے ایک محلے جاتی مرے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک ہے فرمایا سونا نہیں لگتا مکے دے دوسرے محلے جاتی مرے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جُتی پاؤنا والا او دا لباس تار تار ہے حالت دل فگار ہے چہرے تے گردو غبار ہے آواز آئی ادن علی پیار ہے کیونکہ ادا نام بلا فرمایا سانو تے آپ کالا ہی سونا لگتا ہے کیونکہ رنگ کالا پر دل وچ کملی والا ہے پتہ لگیا اور رنگ نسل برادری قد کاٹھ دولت مال نہیں ویکھدا او ویکھدا میرے یار دا رنگ کنا کو چڑھیا ہے آئی اتباع تے آئی اطاعت رسول اتھے جتنے نوجوان بیٹھے نے ہر ایک دا دل کردا میں گورا ہو جاواں میں سونا ہو جاواں میں چک بختاور دی گلی چ گزراں تے لوگ کہنا منڈا بڑا سونا ہے پھر وہ اپنے چہرے تے فیشل کران دے پالش کران دے کہ میں سونا ہو جاواں ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگاتے نو ہورے کوئی نہ ویکھے تو اپنے چہرے تے کملی والے دا رنگ چڑھا لا تے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے تو رنگ کملی والے دی اتباع دا چڑھا سکول دے امتحان ہو نا تے بچہ نقل مار دا پھڑیا جاوے چیک کر اس بچے دا پیپر کھو کے اوپر کراس لگا کے لکھ دیندہ یہ بچہ فیل ہو گیا کیونکہ یہ نقل ماردہ پھڑیا گیا یہ دا مطلب ہے جڑا سکول دے امتحان چ نقل ماردہ پھڑیا جاوے وہ فیل ہو جاندہ ہے پر جڑا قبر دے امتحان چ محمد ربی دی نقل ماردہ پھڑیا گیا انہیں پاس ہو جانا ہے نقل سونے دی مار کے جاوے فرعون دے دربار چ میراثی سی وہ فرعون و حسان واسطے خوش کرن لے حضرت موسیٰ دی نقلہ اتار دا سی حضرت موسیٰ کلیم علیہ السلام دی زبان چ لکنا سی تو وہ بھی توتلا بول دا تے فرعون ہس دے حضرت موسیٰ جی میں عصا مبارک پکڑ کے چل دے وہ بھی ڈگوری پکڑ کے چل دے تے فرعون ہس دے ایک دن کلیم ربانی نے عرض کی تھی یا اللہ جدو فرعون نو غرق کرے تے یہ میراثی نو پہلے ماری میں یہ تو بڑا تانگا فرعون جدو دریائے کلزوں میں غرق ہو گیا نا تے حضرت موسیٰ بڑے خوش کے چلو فرعون تو جان چھوٹی میراثی تو بھی چھوٹی مگر آپ ایک دن مصر دی گلی سے جا رہے تھے وہ میراثی سامنے گانا گاندہ پہ آوے کلیم ربانی نے عرض کی تھی یا اللہ میں کیسی فرعون بعد چ ماری انہوں پہلے ماری وہ مر گئے پھر بچ گئے اللہ فرمائے موسیٰ مار تے دے ماں پر کی میں مارا نقلہ تیریاں کر دے نقلہ تیریاں کر دے موسیٰ دی بے ادبی دی نیت نہ نقل مارے رب ڈبن نہیں دیندہ تے جڑا کملی والے دی محبت چ سونے دی نقل مارے رب دوزخ چ سڑن دے گا جڑا نقل ہی کملی والے دی مار لوے آئی اتباع اطاعت رسول دا رنگ جڑا رب نو بڑا پسند ہے میرا دل کردہ ترجمہ میاں محمد بخش کو کروا کے دے ہاں بے مرشد نال میں کدے بولیا نہیں جدا مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ سنی ماں دا بچہ بولے سبحان اللہ میں نے یقین ہے کہ حافظ صاحب نے توڑے لی لنگر بڑا چوکھا سونا پکایا ہوئے گا پر تھوڑا لنگر گھروں بھی کھا کے کرو ہیں بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاتا ہے تو جدی امی نے 10 کے بھیجے کہ تو پلے ایک کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ کیونکہ جدہ کھائیے او دا کھائیے جدہ لنگر مدینے ہوں دا اچھا بولے سبحان اللہ
عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں کچا رنگ لاری والا چڑھتا لیندا رہندا پر عشق نبی دا عشق نبی دا اے رنگ محمد اے چڑھیا کدے رنگ چڑھ جاوے اللہ کرے اے رنگ چڑھ جاوے جڑا رب نو بڑا پسند ہے صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ اللہ کرے وہ رنگ ساڑے تے چڑھ جائے تو دو آیات میں پڑھیا آئیے ہوں تیسری آیت مبارکہ تے گل کریے تیسری آیت اللہ نے فرمایا انشکر لی ولی والدیک الی المصیر فرمایا میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی شکر ادا کرتے نماز پڑھے زکات نہ دے پھر اللہ فرماتا میں دی نماز دی لوڑ کوئی نہیں اگر منکر ہو جائے اللہ دی اطاعت لکھ کرے جے رسول دا منکر ہو جائے تے اللہ اپنی قبول نہیں کردا اللہ فرماتا میرا لکھ بار شکر ادا کرے جے ماپیاں دا منکر ہو گئے انہوں اللہ فرماتا نہ میں تے سجدیاں دی لوڑ تے نہ میں تے پھر نمازاں دی لوڑ قرآن مجید دا مطالعہ کیجئے علماء میرے دائیں بائیں تشریف فرمانے میں انہاں دا کفش برداراں پر قرآن مجید دا جدو بھی مطالعہ کرو گے تو سی والدین دا جتھے بھی تذکرہ دیکھو گے اللہ اپنے ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر کر دے پڑھا قرآن بولو بنو یقین ہے تو سی سبحان اللہ بولو میرے تو بعد بڑے جید علماء کرام دے تسا خطابات سننے نے بڑے بڑے عظیم ثنا خان بیٹھے نے نعت خانی بھی سننی ہے میں بھی جا کے کہ حضرت ہادی نامدار دے عرس تے پہنچنا ہے میں نے انہی سبحان اللہ دے دے اتھے تک میرا گزارا ہو جاؤ ہے اللہ نے رجاء فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ انشکر لی ولوالدیک الی المصیر واعبد اللہ ولا تشرکوا به شیئا وبالوالدین احسانا قرآن مجید مختلف مقاماتوں میں 4 آیات پڑھی ہے ان چاروں آیات اپنے ذکر تے عبادت دے ذکر دے فوراً بعد اللہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو بختابر چکوالیو حافظ نصیر صاحب تے برادران نے اپنے والدین دے اصال ثواب لی اس محفل دا اہتمام کیتا ہے اتنے اخراجات کیتے نے تے کیا انہاں اپنے ماں باپ تے احسان کیتا ہے سارے بولو نہیں بیٹا شام نو آ کے اپنی ماں دے قدم دبا کے آکھے امی جی آج جڑے میں قدم دبائے نے یہ میں تواڈے تے احسان کر رہے بیٹا اپنے باپ دا علاج کرا کے کہے ابو جی آج جڑا میں علاج کرایا میں احسان کیتا ہے کیا اس طرح ہوندا ہے ہرگز نہیں اور کیا اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان ہوندا ہے ہرگز نہیں ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کر رہا تے اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے تیرے نال بابا جی طواف کعبہ کر رہے نا اس صحابی رسول حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما اس نوجوان نو خیال آیا اتنے فقیہ صحابی نے مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور جڑی کندھے تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے آج میں گھر گیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کرتا میں طواف کعبہ کر کے آؤں عرض کی تھی حضور میں اپنی ماں نو کندھے تے بٹھایا تے 6 میل عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن گئے 6 میل گرم پتھراں تے چل کے آیا ماں نو کندھے تے اٹھا کے لایا پیراں وچ چھالے بن گئے آ ویکھو کندھے تے اٹھا کے طواف کرا رہے ہاں سوال یہ کرنا کہ کیا میں اج اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں کہا جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں
آپ نے فرمایا سن میرا فتویٰ، فرمایا تینوں جنم دے من لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سن نا انہاں چوں ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑی تیری ماں نے تیرے بچپن چوں تینوں دودھ پلایا سی اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ چک بختاور والے تو قرب و جبار تو آن والے ماں دے تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکتا، تے احسان کون کرے؟ تے یہ ہو نہیں سکتا تے رب قرآن چ بار بار کیوں کہہ رہے ہیں وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ وہ کیڑا احسان جدا تقاضا رب کر رہے ہیں؟ در اصل قرآن چ اللہ نے اصول دیتا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اور عربی دے اندر کہتے ہیں الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوتا ہے۔ اللہ دے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یاو دی ماں دے نے تے یاو دے باپ دے نے۔ اللہ فرماتا اپنے ماں پہ تے احسان کری جا تے احسان جتلاویں نہ بھول جا، کیوں تو تے اج ماں پہ دے احسان دے بدلے پہ ادا کرنا ہے، تو نہ انہاں دے بدلے ادا ہونے تے نہ کوئی تیرا احسان ہونا۔ میں تواڈے اوندے قبرستان دے دے کے آیا تے سارے نے اپنے اپنے بزرگاں دی قبراں نوں بڑا سجا کے رکھیا۔ جب ماں تے باپ دی قدر وکھنی تے اپنے پنڈ عید آن والی ہے چھوٹی، اے رمضان شریف تو بعد اپنے پنڈ عید والے دن ویکھو سارا تہاڈا پنڈ تہاڈا علاقہ نویں کپڑے پا کے عید منادا ہوے گا، پر جنہاں دے ماپے ٹر گئے نا انہاں دی عید نماز پڑھ کے گھر نہیں جانا، انہاں قبرستان جانا۔ لوگ عید مناتے ہونا تے قبرستان چ کسے ماں دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا تے کسے باپ دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا۔ وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نوں پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے، انہاں نوں پوچھ ماپیاں دی قدر کی ہے۔ میرا دل کردا میں تانوں عارف کھڑی دے مزار تے لے چلا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں باپ مرے سر ننگا ہووے تیر مرنے کنڈ خالی اے ماما باجے محمد بشاؤ کون کرے نے میرے نبی دے متے تے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلے آؤ، کملی والے روندیا روندیا کعبے دے اندر آ گئے، عرض کر دینے کعبے والی آؤ، دکھ ماما نو سنائی دینے، دکھ پیوان نو سنائی دینے، میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں، انما اشکو بسی وحزنی اللہ، عرض کی تھی کعبے والے دنوں دکھڑے سناؤنے آیا ہو۔ حضرت علامہ کاشفی فرما دینے سارا دن کملی والے کعبے والے کے روندے رہے، ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے، نوکرانی کھانا رکھ دی رونے لگے بھئی، فرما دے رونی کیوں ہے؟ کہنے لگی کعبے کلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی، چاچے نے پوچھے کیوں روندے؟ کہنے لگی سنے ابو جہل نے مارے آئے، چاچے دا خون کھلیا جا کے ابو جہل دے سرے چ کماؤن ماری، او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے، کملی والے نہ پھڑ کے سینے لا لے آؤ، کہنے لگے بھتیجے چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا ہوں، ربی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، آج میرا کوئی بابا نہیں، آج کدے باپ زندہ یودا لوکی یتیم سمجھ کے نہ مار دے، آج کدے ماں زندہ یودی کلیاں بہ کے نہ رودا، پر آج باپ بھی کوئی نہیں، آج میری ماں بھی کوئی نہیں، ماما باجے محمد بشاؤ کون کرے امام بہکی رحمت اللہ علیہ نے شعب الایمان کے حدیث پاک نقل فرمائی کہ ایک دن حضور نے عشاء دی نماز پڑھائی،
نماز عشاء پڑھا کے حضور نے صحابہ رخ انور کیتا تے انج اتھرو میرے نبی دی اکھاں چ جویں تسبیح ٹٹ جاوے تے تسبیح دے دانے گر جاندے انج آنسو گرنے عرض کیتی سونے جے کسے دکھ تکلیف دیتی سانو دسو اسی پتر تواڈے کنڈلاں تو وار دئیے میرے کریم نے فرمایا صحابہ مینوں کسے کوئی تکلیف نہیں دیتی آکھیا کیوں روندے ہو فرمایا مینوں میری امی دی یاد پئی ہوندی ماں یاد آئی فرمایا صحابہ اج میں محمد دا جی کر دے او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئی میں عشاء دی نماز پڑھدا ہوں سورہ فاتحہ پڑھ چکا امی دی آواز آوے محمد گل سن جا فرمایا میرا دل کر دے امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے اج ماں بلاوے پتر بول دے نہیں جے بول پاون تے اتنا برا بول دے ماں دا کلیجے کڑ دے ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آیا تے جو کھوری پا کے ویکھ دے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آیا اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے میرے سیالکوٹ دے ایک بہت بڑے خطیب تاریخ جو گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات فرما دے سن کہ میں جدو جلسے تے تقریر کر جانا تو لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیاں عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تو میرے جوان پتر سوتے ہوتے تھے میری وڈیری جی ماں جاگ دی میں نے 26 سال ہو گئے خطابت کر دیا میں روزانہ پاکستان دے مختلف خطیہ چوں یا بار دے ممالک چوں جدو گھر واپس آما تے رات نو مختلف وقت ہوندے نے کدے رات 10 بجے کدے 11 بجے کدے صبح 4 بجے کدے صبح 10 بجے میرے کلاس فیلو منظور ہودا نام ہے تو میرے محلے چ رہندے میں چشتی صاحب پروگرام کر کے رات واپس آیا تو وہ سردیاں دی بڑی یخ رات سی دھند بڑی شدید میں ویکھو منظور دی ماں جڑی ہے نا ساڈی محترمہ محلے دی مائی صاحبہ او گلی چ دروازے چ بیٹھی رات 2:30 بجے دا وقت سردی بڑی میں رک گیا میں ڈرائیور نو آکھیا گڈی روکو میں آکھیا مائی جی وہ کوئی ایمرجنسی مینوں دسو ڈرائیور گڈی حاضر ہے اسادی جی میرے محلے دی مائی تے مینوں کہہ لگی حافظ جی میرا منظور اجے کام تو نہیں آیا سارے آئے نے منظور نہیں آیا منظور نے کدھر فیکٹری اوور ٹائم لگانا سی انہوں گھر دسنا یاد نہیں رہا پر سارے سوتے نے ماں بوئے چ بیٹھی جیڑی ماں نو چھڑکا مار لینا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیری زندگی وچ کنیاں راتاں تیرے لیے جا کے گزار دیتی ہے مولانا یوسف سیالکوٹی فرماتے ہیں میں رات نو گھر جانا پتر سوتے ہوندے ماں جاگ دی میں جے دروازے تے جا کے ہاتھ ہی رکھنا اندروں میری ماں دی آواز ہوتی ہے وہ جوس با آگئے تسی نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے پر وہ گھر چ جیڑی ماں ہے نا وہ ان پڑھ بھی ہے وہ پینڈو بھی ہے سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا پر پنجابی چا کہندی ہے وہ جوس با وہ آگئے فرما دے سندی رات ویلے ہو رہے کھڑے پیار نہ جوس با کہندی کدے جے ٹھنڈی پا دے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی تے رات نو سرانے تے سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جے میں میری امی بلاندی سی کوئی اونج پیار کرے جے میں ابو جی کر دے سن پر اینا ورگا کوئی ہووے تے کرے نا میرے کو چند دن قبل ایک بڑے رہے جے بابا جی بیٹھے تو میں پوچھے بابا جی زندگی کیویں دی گزری جے کہ لگے آسی صاحب غریب ماں باپ دا پتر سان دکھا چی گزر گئی پر شکر پتر جوان ہوئی کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے اللہ کوٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دے دیتیاں نے میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب ساری پوریاں کر دیتیاں نے پر میں ویکھیا تے بابے دی آنکھیں چو موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر جدو گھر جامانا جی بابا جی اس پہ نہ بیٹھو تو گھر جاما تے سارے نظری ہوندے نے ماں نظری نہیں ہوندی دل کردہ کدے اندر ماں ہوئے نا کدے کوٹھی تے اندر ماں ہوئے اے ٹور جاما تے حسرتہ رہ دیا کدے ماں ہوئے کدے ابو جی ہون
میں نہ چیز دے مطالعے دے مطابق ویسے تو علماء تشریف فرمانے مگر میرے مطالعے دے مطابق میں ذاتی طور تے عرض کر رہا کہ نبوت اور صحابیت تو بعد جدو بھی کسی نے مقام ملے وہ ماں دی دعا نال ملے آئے میں دعویٰ کر رہا ہوں کہ ماں دی دعا نہ بندہ نبی نہیں بندہ ماں دی دعا نہ بندہ صحابی نہیں بندہ اس تو بعد جتنے مراتب نے کیونکہ صحابی تو بعد تابعین دا مقام تے تابعین دا جڑا سردار تے سید التابعین خیر التابعین امام العاشقین او دا نام حضرت خواجہ ویسے کرنی ہے نبی کریم نے پوچھا گیا کہ او ویسے کرنی نے مقام کتھوں لے آئے حضور نے او دی عبادات تے مجاہدات دا ذکر نہیں کیتا بلکہ فرمایا ماں دی خدمت دی وجہ تو ایدہ مطلب ہے پاویں پیچھے اور ویسے کر رہی ہوئے پیچھے دعا ماں دیا میں نے تو یاد آگئی بخارا شہر دی ماں اور نوجوان بچی دی شادی ہوئی تو انہیں ہر ماں دی طرح عرض کی تھی میں نے پتر دے دے پتر دے دے سیک پتران دی ڈانڈی ہو دی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر ادھر بہانے اس عورت نے عرض کی تھی اللہ میں نے پتر دے میں گاتے ادھر نام محمد رکھا گی ایسی کملی والے دی دیوانی کہنے لگی تیرے محمد دین دا عالی بناوا کی پتر دے دے اللہ بڑا سونا جا لال دیتا ماں بڑے چامان ال پال رہی پر جس دن پتر ٹورن پھرن دے قابل ہویا ماں وکھیا کہ یہ ٹھکران کھا کھا کے ڈگ دے خیال آیا ڈگ دے سارے نے پر یہ بہت ڈگ دے ماں نے غور کیتا تے کلیجہ ہی کام گیا کیونکہ پتر اکھا تو نبینہ ہے پیدائشی نبینہ پیدا اکھا چ نور ہی کوئی نہیں ماں نے مصلی بھی جا کے سجدے چ رو کے عرض کی تھی کہنے لگی نیلی چھت والی آؤ میں دانی سی مگی آؤ میں تے مگیا سی پتر دے میں گایا لی بناواں گی اکھاں چ نور کوئی نہیں ساری زندگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا لوکاں دے آسریاں دا محتاج رہے گا کہنے لگی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی اکھ لگی گئی ایک سونا جا پاپا خواب دی اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا عرض کی تھی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ اللہ نے اٹھ کے بیٹھے آؤ پتر دی اکھاں دا نور واپس آ گیا یہ وہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہنی جنہوں دنیا امام بخاری کہنی یہ تے نبی نہ پیدا ہو پتہ لگ گیا پاویں تابعین دا امام ہوئے پاویں محدثین دا امام ہوئے تے پاویں امام ابو حنیفہ ہوئے میں گل سو آپ دے محلے چ نا ایک خطیب صاحب سن بڑی چنگی تقریر کر دے آواز چنگی سی تے عورتاں نہیں دیکھدیاں علم کتنوں کہندی آواز چنگی اے بڑا مولوی امام ابو حنیفہ گھر آئے تے امی نے فرمایا بیٹا ابو حنیفہ ذرا او مولوی صاحب کو مسئلہ پوچھ کے آمیں اپنا پتر امامہ دا بھی امام ہے وہ جدے بوئے تھے امام محمد بن حسن شیبانی ورگے دوزانو ہو کے بہن امام ابو یوسف ورگے جدے بوئے تھے غلام بن کے بہن امی نے فرمایا ذرا مولوی صاحب کو مسئلہ پوچھ کے آمیں آپ چلے گئے وہ مولوی صاحب اٹھ کے کلو گئے امام صاحب آگے انہیں بڑا ادب کیتا تے بیٹھن لگے تے آپ نے فرمایا میں ایک مسئلہ پوچھنا ہے مولوی صاحب نے ہاتھ جوڑ کے کی تھی سونے دنیا تیرے کو پوچھنا ہوندی تو سے میرے کو فرمایا امی نے آکھیا تواڈے کولوں پوچھنا ہے تے تواڈے کولوں پوچھنا ہے آکھیا پوچھو مسئلہ پوچھا تے مولوی صاحب آکھے مسئلہ تے میں آوندا ہی نہیں فرمایا تینوں میں دس نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عالم اسلام دے عظیم قاری قرآن قاری سید صداقت علی شاہ صاحب اور معزز مہمان گرامی عالی جناب حضرت علامہ مفتی محمد انصر القادری صاحب آپ تشریف فرما ہو چکے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حضرت علامہ
مفتی محمد انصر القادری صاحب، حضرت علامہ پیر سید صداقت علی شاہ صاحب، ماشاءاللہ دو عظیم ہستیاں حسب وعدہ پنڈال دے اندر تشریف فرماؤ گے نہیں قبلہ مفتی صاحب نو دل دیا تھا گہرائیاں تو خوش آمدید، اہلا و سہلا، مرحبا مرحبا مرحبا۔ حضرت علامہ مفتی محمد انصر القادری صاحب، حضرت قبلہ قاری سید صداقت علی شاہ صاحب، آپ نو دل دیا تھا گہرائیاں تو خوش آمدید، ماشاءاللہ۔ تشریف رکھو سارے وقت۔ حضور قبلہ مفتی صاحب کی تشریف لے کے آئے، شاہ جی قبلہ حضور تشریف لے کے آئے۔ میں بس آخری 2 منٹ گفتگو اپنی سمیٹ کے تو میں اجازت چاہواں۔ میں عرض کر رہا سا کہ پاویں تابعین دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے، پاویں امام الائمہ حضرت امام ابو حنیفہ ہوئے، پیچھے دعاواں ماں دی دعا نال سارے ولی بڑے۔ اس زمانے چ اینے ولی نے پر نالے بابے فرید دے کیوں لگ دے؟ تسی جنوبی پنجاب وچ جاؤ تے ہر محفل وچ کر سب دعا اے نعرہ لگدا اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید۔ جاؤ اج بھی جا کے پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو اج بھی آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا، او ماں جنے بچپن چا کیسی فریدہ نماز پڑھے، امی کی ملدا اکھے شکر ملدی، اذان دی آواز آئی تے اکھے امی نماز پڑھی۔ امی نے فرمایا بیٹا تو وضو کرتے میں مصلی بچھاواں، امی نے شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھی، نماز پڑھ کے آکھیا امی شکر تے نہیں ملی، فرمایا پتر جو نماز پڑھیے تے مصلی دے نیچے شکر ہوندی ہے، مصلی اٹھایا شکر کھادی لطف آیا، اگلی اذان دی آواز آئی، آکھیا امی نماز پڑھیے، آکھیا پتر تو وضو کر میں مصلی بچھاواں، اس ماں دی فراست تو صدقے ہو جنہیں شکر دیاں پوڑیاں کھوا کے فرید نمازی بنا لیا، پکے نمازی پکے ہو گئے۔ اور میرے بابا جی حضرت پیر سید ضمیر الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن اسی صاحب ساڈے دور چ مسجداں کچیاں ہوندیاں سن نمازی پکے ہوندے سن، ہن مسجداں پکیاں ہو گئیاں تے نمازی کچی ہو۔ اے رمضان شریف ہونا نہ ویکھیو او جوتیاں تک نمازی ہونے، پر جدو عید دا دن ہونا تے کتھے گئے؟ اے دا مطلب ہے پکے نہیں سن، کچے سن۔ اللہ سانو پکا نمازی بنا دے، پکے نمازی ہو گئے۔ ماں نے شکر دی پڑیاں کھلا کے نمازی بنا لیا۔ ایک دن بارو وضو کر کے نا تے آپ ہی مصلی بچھا کے پڑھ لگے۔ امی فرمایا وے فرید وضو تے کر لے، آکھیا امی کر کے آیا۔ انہاں مصلی بچھا کے نماز دی نیت کی تے اماں نے مصلی اندر کمرے چ بچھا لیا تے سجدے چ رو کے کہنے لگی اج ماں دی لاج رہ جائے، اج شکر نہ ملی تے میرے فرید دا دل ٹوٹ جائے گا، کدھر فرید بے نمازی نہ ہو جائے، اج ماں دی لاج رکھی۔ ادھر فرید نے سلام پھر کے مصلی چکے تے نیچے شکر دا دریائی پہ چلا ہے، آواز دے کے آکھیا ماں جی آ کی؟ امی ویکھ کے تے متھا چم کے فرما دی پتر اگے میں رکھ دی سا اج سائیں آپ رکھی۔ پتہ لگے پاویں پیچھے فرید ہی ہوئے پیچھے دعاواں، پاویں حضرت خواجہ با یزید بستامی ہوئے پیچھے دعاواں ماں دیاں۔ میں ایک ایک دا تذکرہ سلطان باہو دی سیرت پڑھ کے دیکھ لو، امام شافعی دی سیرت پڑھ کے دیکھ لو، امام ترمذی دی سیرت پڑھ کے دیکھ لو، پیچھے دعاواں ماں دیاں نظریہ بنا۔ تو میں بس 100 ہاتھ رسا تے گنڈ سے رہتے اگلیاں نو سارے نو مقام ماں دی دعا نال ملے نے تے مینوں تے تہانوں مقام ماں تے باپ دی دعا دے بغیر کیویں مل سکدے نے؟ سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوں ممبر تے بیٹھ کے دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا۔ اپنی ماں دے قدماں تے اپنے ابو دے ہاتھ دا بوسہ لیا کرو، زمانے چ کنڈ کوئی نہ لا سکے گا۔ میرے دائیں بائیں جتنے معزز نے انہاں سارے نو اولے کر کے پوچھ لو اے مقام کتھوں لے جے؟ میں رب کعبہ دی قسم میں اپنی زندگی چ جڑے بھی مقام والے تے مرتبے والے نو پوچھے نا مقام کتھوں لے، مینوں کدے کسے نہیں آکھیا سی صاحب میں اپنی محنت نہ پہنچیا۔ مینوں 3 گلاں چوں ایک گل کسے آکھی ہے، کسے آکھیا میری ماں دی دعا ہے، کسے آکھیا میرے ابو دی دعا ہے تے کسے آکھیا میرے مرشد دی دعا ہے۔ مقام جنوں ملیا کسے دی دعا نال ملیا ہے۔ میں آخر تے دعا گو ہاں کہ اللہ کریم حافظ صاحب دے والدین نو حضور دے والدین دا صدقہ جنت الفردوس وچ اعلی مقام نصیب فرمائے، اون جان والے دی اللہ حاضری مستجاب فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔